اس وقت مسلمانوں سوائے جہاد تو دوجی شاید چارہ ہی کوئی نہیں. مسلمانوں کا اس لیے جہاد چارہ رہ گیا ہے، وہ ہی بچ سکتے ہیں. اس واسطے میں چاہنا کہ ایس موضوع سیر حاصل بحث کی جائے، رج کے بحث کی جائے، تاکہ کوئی گوشہ یہ ایسا نہ رہے، کوئی نکر یہو جی نہ رہے جیڑی ساری سمجھ تو دور ہوے. ہاں جی، تے انشاءاللہ بندہ سمجھان دے اندر کمی نہیں چھڈے گا. جو میرا فرض ہے میں ادا کر دینا ہے. غور کرنا، اسلام دا جہاد میں پیچھے دسیا سی ایک جمعے دے اندر کہ اسلام دے قیام دا بہت بڑا رکن اور ستون ہے. اسلام یہ سر تے قائم رہندا ہے، کیونکہ باہر دے فتنے فساد، باہر دے دشمنوں دیاں شرارتاں تو تحفظ جہاد نال ملتا ہے. جہادوں بغیر باہر دے فتنے نہیں رک سکتے. غور کرنا ذرا، جہاد دیاں قسماں کنیاں نے، ہر قسم دا حکم کی ہے. جہاد دا پہلا لفظ دا معنی سمجھو. جہاد دا معنی ہوتا ہے مشقت کرنا، محنت کرنا. کی کرنا؟ مشقت اور محنت کرنا. یہ جہاد دے لفظ دا ترجمہ ہے. اسلام سارا دا سارا الحمدللہ محنت ہے، مشقت ہے. محنت مشقت تو بغیر بندہ اسلام تے نہیں چل سکتا. بلکہ کوئی کام بھی ہمیشہ محنت منگتا ہے، مشقت منگتا ہے. مگر اسلام بالخصوص ایسا مذہب ہے جس سے چلنے واسطے بہت ساری محنت مشقت دی ضرورت ہوتی ہے. ہاں جی، کم کوس بندہ، کم تو کتران والا بندہ، ہاں جی، تن پرست آدمی، محنت مشقت تو جناب کن مارن والا بندہ، اے اسلام تے نہیں چل سکتا. اسلام تے اوہی چل سکتا ہے جیڑا ایمان یقین تے تن مضبوط رکھدا ہوئے. ہاں جی، تے ڈٹ کے شیراں وانگو ہر مشقت دا، ہر محنت دا، ہر تکلیف دا سامنا کر سکتا ہوئے. ایسا بندہ اسلام تے چلدیا سوکھا رہندا ہے. کم کوس بندہ جڑا ہے، تن آسان بندہ، تن پرست بندہ، سائنس پرست بندہ اسلام تے نہیں جے چل سکتا. سائنس پرست آدمی، سائنس کیونکہ تن آسانی پیش کر دیے، تن آسان بندے دا اسلام تے چلنا کم نہیں. اسلام تے چلنے والا بندہ محنت والا تے مشقت والا چاہیے ہے. تو جناب والا جہاد دا یہ لفظ دا ترجمہ ہے محنت اور مشقت. ہاں جی، ہن یہ محنت اور مشقت جڑی اسلام جہاد نال جنوں تعبیر کیتا ہے، اس دیاں کل قسماں کنیاں نے؟ 4 قسم. لو بڑے بڑے فنے خامہ تو پوچھ لو، جناب پتہ نہیں ہونا کہ اس جہاد دیاں کل قسماں کنیاں نے؟ کنیاں قسماں نے؟ 4 قسماں نے کل جہاد دیاں. پہلی قسم جہاد دی اپنے آپ نال جہاد. پہلی قسم کی ہے، یہ آخیا جاتا ہے جہاد بن نفس، اپنے نفس نال جہاد کرنا. یہ پہلی قسم ہے جہاد دی. پھر اس جہاد بن نفس جڑا ہے اندے 4 مرتبے نے. اس پہلی قسم دے 4 مرتبے نے. کنے؟ پہلا 4 قسم پوریا کر دیا تاکہ خلاصہ ذہن وچ رہے. 4 قسم جہاد دیا. پہلی قسم جہاد دی نفس دے نال جہاد، دوسری قسم جہاد دی شیطان دے نال جہاد، تیجی قسم جہاد دی کافراں نال جہاد، چوتھی قسم جہاد دی ظالماں فاسقاں دے فاجراں دے نال جہاد. یہ 4 قسم نے کل جہاد دیا، جن دے وچوں پہلی قسم جہاد نفس والا، جنوں نبی پاک دی زبان وچ جہاد اکبر آکھیا گیا ہے. وڈا جہاد جہدے بارے حضور نے فرمایا سی رجعنا من الجہاد الاصغر الى الجہاد الاکبر. اسا چھوٹے جہاد تو بڑے جہاد آیا. کی مطلب کہ چھوٹا جہاد جڑا ہے، ہاں جی، رجعنا من الجہاد الاکبر، رجعنا من الجہاد الاصغر الى الجہاد الاکبر. جہاد اصغر تو جہاد اکبر، حضور نے جہاد اکبر اسے نفس والے جہاد نو فرمایا. یہ 4 مرتبے. کنے؟ 4 مرتبے نے دے. 4 مرتبے اس جہاد نفس والے جہاد دے. پہلا مرتبہ یہ دین حق نو سیکھنے وچ جہاد کرنا.
یہ اپنے نفس نال جہاد ہے. جہاد نفس جہا ہے وہ مروڑی پٹتا ہے. نفس جہا ہے وہ بڑا کلے تران رسے ترا بھائی یار ادھر علم دین والے پاسے نہ چلیے, ادھر کی لبنا ہے ہاں جی نہ چل ادھر سکول والے انگریزی پاسے ہاں جی کھابے ہی لبن گے, حرامزدگی بھی ہوے گی, عیاشی بھی ہوے گی, کسی روکنا ٹوکنا بھی نہیں, مولویاں تو سہ پابندیاں لا دنیا نے ہاں جی کہڑے پاسے ٹریا یہ نفس اندروں خیال پائے گا. مگر نفس نال لڑ کے آخنا بھائی مانا تیری ایک نہیں مننی, دین حق نو سکھ کے ہی رہنا ہے, کیونکہ جنہ چر سکھا گے نہیں اُنہ چر چل کے نہیں سکنے. تو پہلا فرض پہلا مرتبہ جہاد بن نفس کا کی ہے دین حق سیکھنا. دین حق نو تعلم دین حق, دین حق نو سیکھنا, اس دا پورا علم حاصل کرنا, اللہ دے فرائض احکام نو سمجھنا, جنوں نبی پاک دی زبان نے فرض عین آخیا ہے. کی آخیا ہے؟ مولا علی مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم تو, کتاب دا حوالہ ہے کتاب الفقہ والمتفقہ, امام خطیب بغدادی محدث دی, آپ روایت کرتے ہیں مولا علی نبی پاک تو حضور نے فرمایا طلب العلم فریضۃ علی کل مومن ان یعرف الصلاۃ والصوم والحدود والاحکام. فرمایا ہر مومن پر علم حاصل کرنا فرض ہے کہ وہ سیکھے نماز نو, روزے نو, اللہ دے احکام اور حدود نو. معلوم ہوا فرض عین ہوئی علم کہ انسان اپنے احکام شرع دا علم سیکھے, اور یہ رسول اللہ دی حدیث کے الفاظ تو سنائے نے. معلوم ہوا انہیں خبیثاں دا رد ہو گیا جڑے آتے ہیں جناب جی یہ سکولوں کا علم فرض آئے ہیں تو سکولوں سے اس حدیث لکھی کھڑے نے, کہ اگلے حدیث میں اگلے لفظ جڑے نے وہ خرد برد کر گئے نے کنجر. انہیں خرد برد کیتا میں تے سامنے کھول کے رکھ دیتا ہے. خرد برد نہیں کرن دینا, فقیر نے ڈنڈی وجن دینی, انہیں ڈنڈی مار کے نبی پاک دی حدیث نو کھادا اگوں پی گئے. حضور نے اگلے لفظ وضاحت کر دیتی سی کہ علم ہر مومن تے فرض عین کہڑا ہے. حضور نے دس دیتا ہے نماز دی پہچان کرے, یعرف الصلاۃ والصوم والاحکام والحدود. حضور نے فرمایا نماز نو پہچانے, روزے نو پہچانے, والاحکام احکام خدا نو پہچانے, الحرام حرام نو پہچانے, حلال حلال دی جڑی تمیز کرنی سیکھنا نبی پاک دا اے ہوئی فرض عین جڑا ہر مرد تے بھی فرض ہے تے عورت دے بھی فرض ہے. غور فرما اللہ دے بندیا, اس تو علاوہ جڑا دوجے نو فرض عین آکھے وہ بڑا بے ایمان ہوے گا, مرتد ہوے گا, یا جناب بتی خبیث ہوے گا, یا بہت بڑا پاگل مجنوں بے وقوف ہوے گا, انہوں کوئی جناب والا سمجھ نہیں ہونی. اس واسطے ان دی بکواس کرے, ورنہ فرض عین صرف ایک کوئی علم ہے ہاں جی جنوں احکام شریعت کا علم آکھیا جاندا ہے. ہاں جی جناب وہ حسب جناب حال, وہ حسب حال فرض ہو گیا, فرض عین ہو گیا. تو پہلا فرض جہاد بن نفس دا, اپنے نفس نال لڑنے دا پہلا مرتبہ ہے کہ بندہ دین حق دے سمجھنے دے اندر سیکھنے دے اندر نفس دی نہ مننے, ان دے خلاف چل کے اپنے نبی پاک دے دین دے فرضاں نو سمجھے. غور فرما اللہ دیا بندے ہوں دوجا نفس نال جہاد دا دوجا مرتبہ, نفس دے جہاد دا دوجا مرتبہ کی آؤ. دوجا مرتبہ جو پڑھیا سکھیا ہے اندر تے عمل کرنے دے اندر جہاد کرنا, کیونکہ پھر نفس مروڑی پٹے گا, پھر نفس جناب تناوا کھچے گا. نفس جہا انہیں جناب جی ادھر ادھر مڑنے دی کوشش کرنی ہے تاکہ سکھے پڑے دے عمل نہ کیتا جائے, مگر عمل واسطے پھر نفس نو سیدھا رکھنا, یہ پھر جناب والا اپنے نفس نو پھر اس سکھے پڑے دے نبی دی شریعت دے چلان دے اندر پھر محنت تے مشقت کرنی. یہ نفس والے جہاد دا دوجا مرتبہ ہے. سمجھ آ گئی کہ نہیں؟ پہلا علم دین نو سیکھنا, دوجا اندر تے عمل کرنا. پہلا بھی جہاد نفس دا ہے, دوجا جہاد بھی نفس دا ہے, اور تیجا جہاد کی ہے جو پڑھیا سکھے کیتی بیٹھا ہے ان دی دعوت کر, لوکاں دس, لوکاں بلا, کیونکہ تیجا فرض تیرے تے پینا ہے. پہلا حق نو سمجھنا سی, پھر چلنا سی, پھر دسنا سی. تو تیجا مرتبہ جہاد بن نفس دا, کیونکہ اتنے بھی نفس نے آخنا ہے, سہ وہم خیال پانے, سہ نفس نے چالاں پانیاں نے, اندر وسوسے پائے گا. یہ خبیث نفس جڑا انہیں آن کے جناب یہو جہاں فکر پاوے گا بھی کہڑے پاسے لگ پیا ہے, ٹوٹ پوے گی, مسجد چھٹ جائے گی. جی رشتے دار ناراض ہو گئے پھر کی بنے گا, برادری ٹوٹ جائے گی. ہاں جی ناراض ہو جان گے, خدا دیا بندہ چھڈ یہاں گلوں. ہاں جی چلو سکھ آئے کر بیٹھا ہے, دوجیاں نو کہن دی لوڑ نہیں, مگر نہ جہاد نفس والے دا تیجا مرتبہ ہے جو سکھیا ہے, جو کیتا ہے لوکاں نو دسنا, اون دی دعوت حق دینا.
دعوت حق دینا ہے تیجا مرتبہ جہاد بالنفس دا. ہاں جی جنہ چر کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا حجۃ الوداع دے موقع دے حضور نے فرمایا سی فلیبلغ منکم الشاہد الغائب فرمایا جڑے ایتھے بیٹھے جے انہاں نے جا تساں دا فرض بندا ہے تساں انہاں نو جا کے دسنا ہے جڑے غائب نے ایتھے حاضر نہیں انہاں نو تساں جا کے دسنا ہے. معلوم ہویا جویں دین نو سیکھنا فرض ہے اوویں اون دے تے عمل کرنا فرض ہے. پھر اس تو بعد ہوگی اگے دعوت دینا ہوئی. گل سمجھنا یہ تیجا مرتبہ جہاد دا کنا یہ نفس دے جہاد دا تیجا مرتبہ ہے. نفس نہیں کبھی گوارا کرتا نہیں پسند کرتا کہ اگے دعوت دیتی جائے. ہوں اصل تو گزرے بیٹھے نا ساریا گلوں تو مینو تو تجربے عرصہ ثابت ہوئی پی ہے بھائی واقعی جہا ہے یہ نفس کی وسو خیال پاتا ہے تو بندے کی گمراہ کرتا ہے بھی خبردار یار چلو چھڈ آپ جو کر رہے ہیں دوجے کہنے کی کہڑی لوڑ ہے تو انہیں خیال پا نفس نے اندر یہ جناب خیال پاؤنے نہیں یار چھڈ پرے نہ برادری ٹوٹ جائے گی دوست ناراض ہو جان گے. ہاں جی مگر جہاد کرنا ہے مشقت. جہاد دا مطلب کی ہے مشقت. میں تمہیں پہلے آخیا ہے ہڈ حرام بندے دا اسلام نہ کی تعلق ہے. ہڈ حرام بندہ جہاں ہڈ حرام جہاں آخے میں دین سے کی میری تو عیاشی چاہیے اس کنجر چاہیے وہ برائے مہربانی کر کے کتری بن جائے عیسائی بن جائے یہودی بن جائے اسلام نے بدنام نہ کرے. جیڑا کہ چاہتے میں اسلام تے چلنا گوارا نہیں کرتا کم اوکھا ہے. اللہ دیا بندیا دنیا کا کہڑا کم سوکھا ہے تے جے کوئی کم دنیا دا سوکھا نہیں تے پھر اسلام جیسی دولت جن نے ہمیشہ دے جہان دی سرداری دینی اس دے چلن واسطے بھی خدا دی قسم کر کے آنا ہڈ حرام بندے دا کم نہیں. محنت کش بندے دا کم ہے. ہاں جی مشقت کش بندے دا کم ہے. نفس سوز بندے دا کم ہے. دل نو جلان والے بندے دا کم ہے تاکہ شیر وانگو سینہ تان کے اپنے دین تے چلے تے کسے دی ملامت دی پرواہ بھی نہ کرے تے اپنے نفس تے برادری کسے شے نو نہ ویکھے. جو دین حق نو سندا ہے اون دے تے چلے بھی صحیح تے دوجے نو دعوت بھی دے دوجے نو دعوت بھی دے. اللہ دیا بندے غور فرما یہ تیجا مرتبہ. چوتھا الجہاد علی الصبر. صبر تے جہاد احتمال مشقت دعوت وعلی الخلق. جدوں تو دعوت دے گا اس لیے صبر کرنا پینے اپنے نفس نو قابو رکھنا پینے. ہاں جی مشقتاں تو تکلیفاں ہون گیاں. ہاں جی جناب تکلیفاں ہون گیاں جویں صحابہ کرام تے آئیاں سن. ہاں جی حضرت بلال تے آئیاں سن حضرت صدیق اکبر تے آئیاں سن. ہاں جی جناب رشتہ داریاں جے ٹوٹ جان گیاں. ہاں جی جناب کئی ناراض ہو جان گے ہو سکتا ہے پتھر بھی پین جویں نبی پاک دے پیندے سن. اللہ دیا بندیا یاد رکھ لے. پھر جناب چوتھا نفس دے نال جہاد ہوئی کہ اینو صبر تے رکھنا صبر دے اندر جہاد کرنا تاکہ جناب ہاں جی بھجے نہیں اے دین حق دی دعوت تو بھجے نہیں. اے چوتھا مرتبہ جہاد نفس دا. جہاں بندہ چارے نفس دے جہاد دے مرتبے پورے کر لیندا ہے آسماناں دے اندر اونوں مجاہد عظیم آکھیا جاندا ہے. آسماناں وچ اوندا نام ہے مجاہد عظیم. فرشتے آندے نے بھئی سب سے بڑا مجاہد ہوئی بندہ ہے. اللہ دے بندے اللہ دے ولی یہ ہوئی چارے قسم دے جہاد کردے نہیں. چارے قسم دا معلوم ہویا ولی مجاہد ضرور ہوندا ہے. ولی اُنہ چر بنتا نہیں جنہ چر مجاہد نہ بنے. انہیں نفس نال جہاد کرنا ہے علم بھی سیکھنا دین دا علم بھی سیکھنا ہے عمل بھی کرنا ہے دعوت بھی دینی ہے صبر بھی کرنا ہے. چارے مرتبے پورے کردا ہی تا جا کے اللہ دا ولی بندا ہے. تا جا کے اللہ دا ولی بندا ہے. جہاد نفس نال اور ہر کسے تے فرض ہے. ہر مت سمجھی کھڑا میں میاں شیر ربانی دا حصہ ہے یا جناب اللہ دے گولوی دا حصہ نہ. ہر مومن مسلمان تے فرض عین ہے کہ دین نو سکھے دین تے عمل کرے دین تے جناب عمل کر کے لوگوں کو دعوت دے. پھر جنی مشقت محنت میں تکلیف آئے رہے حق دے اندر انہوں برداشت کرے. ہاں جی وڈا سارا جگرا رکھ کے تے جناب جی وہ ایویں تو نہیں آخے نا سلطان العارفین نے اے جہاد بن نفس دے چارے مرتبیاں تو پاس ہو جاوے پھر بنتا ہے عاشق رسول. کی بنتا ہے اکھے عاشق بنی اتے عشق کماؤ
عاشق بنی عشق کمائی دل رکھی وانگی پہاڑا سہ بدیاں اتے ہزار میں کر جاوی باغی بہارا منصور چک سولی چڑھیا جڑا واقف کولی اسرارا سجدوں سرنا او چاہیے باہو او سجدوں سرنا او چاہیے باہو تونے پاگل کری ہزارہ قربان جاوا اللہ دیا بندے غور فرما ادھر ویکھ جناب جی تن آسان بندے دا کم نہیں دین تے چلنا دین تے وہی چل سکتا ہے خدا دی قسم جڑا لوہے والا جسم رکھدا ہوئے ہاں جی تے جناب شیر ورگا دل رکھدا ہوئے پہاڑاں وانگو دل رکھدا ہوئے لکھ بدیاں ہزار علماء ہون رشتہ دار مینے مارن خان برادریاں ساریاں ہاں جی حکومتاں والے جو بھی کرتے رہن وہ اپنے یار دے راہ تو ہٹنے نہ پاوے جہاد دے نفس والے جہاد دے چارے مرتبے پورے کرے دین نو سکھے دین نو سمجھے پھر اندر تے عمل کرے پھر اگے دعوت دے پھر صبر کرے جنی مشقت تکلیف آوے چارے مرتبے پورے جدوں کر جاندا ہے میرے نبی دی طرفوں سند عشق دی مل جاندی ہے اقبال کہتے ہیں محراب گل افغان محراب گل افغان محراب گل افغان جناب کی گل کرتے ہیں علامہ اقبال فرما نے محراب گل افغان پیاکھدا ہے آندا ہے اپنے آپ پیاکھدا ہے افغانیاں اساں پہاڑاں دے مشقتاں وچ رہن والے ہاں اساں دین دے مشقتاں وچ چلن والے ہاں اساں تن آسانیاں عیاشیاں نہیں چاہیدیاں اس واسطے آکھدا کی ہے پیا اپنے آپ آندا ہے اے میرے فقر غیور فیصلہ تیرا ہے کیا ہے میرے فقر غیور فیصلہ تیرا ہے کیا اے میرے فقر غیور فیصلہ تیرا ہے کیا خلعت انگریزیوں پیرہنے چاک چاک اقبال دی زبان دی گل پیا کرتا ہے اپنی زبان دوہرا رہا ہے اے غیرت مند فقرا دس انگریز دیاں پوشاکاں لینیاں نہیں یا حضور دے صحابہ وانگو پھٹیا کپڑیاں وچ گزارا کرنا ہے جے آزادی لینی ہوں پھر پھٹے کپڑیاں وچ گزارا کر لے جے انگریزاں دی محکومی لینی ہوں ہاں جی تے لتاں انگریزاں دے کھانے نہیں ذلت لینی ہوں ہاں جی جناب دشمناں دے تھلے لگنائی پھر پوشاکاں تے لبن گیا جے جنرلاں نوں لبدیاں نے پئیاں ڈالر تے لبن گے مگر عزت نہیں لب سکدی اے میرے فقر غیور فیصلہ تیرا ہے کیا پڑھا کیا کنوں اپنے آپ فقر غیور و غریبی جڑی غیرت والی ہوندی ہے اے میرے فقر غیور فیصلہ تیرا ہے کیا اے میرے فقر غیور فیصلہ تیرا ہے کیا خلعت انگریزیوں پیرہنے چاک چاک ایویں طریق بال آتا نا پتر نو نصیحت کی سو پتر نصیحت کر دیا خود ہی نہ بیچ
میرا طریق امیری نہیں فقیری ہے. جوید اقبال نو پیاکھد ہے پتر نو علامہ اقبال لکھدا ہے میرا طریق امیری نہیں فقیری ہے. میرا طریق امیری نہیں فقیری ہے. میرا طریق امیری نہیں فقیری ہے. خودی نہ بیچ غریبی میں نام پیدا کر. خدا دیا بندہ اس واسطے میرے کملی والے حبیب نے مشقت کا درس دیتا. حضور دے 11 صحابہ نو قربان جاوا حضرت صدیق اکبر گھوڑے دے بیٹھے نے. صدیق اکبر گھوڑے دے بیٹھے نے. ویکھ اپنے نال جہاد کیویں کیتا. ہاں جی گھوڑے دے بیٹھے نے. ہاں جی تے جناب ہاتھ وچوں چھانٹا ڈگ پیا. چھانٹا گھوڑے دا ڈگ پیا. حضرت صدیق اکبر دے نال خادم بھی جا رہے نے. آپ جناب گھوڑے تو اتر کے تھلے زمین تو چھانٹا چک گئے. پھر گھوڑے دے سوار ہوئے. پوچھا حضور سانو حکم فرما دیں. آکھے مینوں کملی والے سانو وصیت فرمائی سی نصیحت فرمائی سی جو کم کرنا آپ کرنا ہے دوجے نو نہیں آکھنا. تاکہ مشقت محنت دا جہاد نفس نال کرنے دا سبق ملے. کیونکہ دوجے تو کم جڑا ہر ویلے کران والا آدھی دوجے دے کم کران تو آدھی بن جاوے. خدا دی قسم وہ تانا شانی وچ پی جاندا ہے. وہ دین اسلام تے چل سکدا. اس واسطے جدو آمنہ دلال محبوب خدا صلی اللہ تعالی علیہ وسلم آپ تشریف لے جو ایک جنگ دے موقع تے جا رہے ہیں. رستے کے اندر شکار کیتا. اے درویش لوگ جڑے نا اور قربان جاوا حضرت بابا خواجہ معین الدین چشتی میری غریب نواز سرکار اے جناب اے جنگل رہ کے تے جناب شکار کر کے کھاندے سن. کیونکہ اے دنیا دے مالاں تے حرام شامل ہو سکدا ہے تے شکار دا مال تے ہونا ہی سولا نے حلال دا ہی ہے. اس واسطے اندر تے گزارا کرنا. تو جو اللہ دیا بندے جدو جناب جی رستے دے اندر شکار کیتا. شکار کرنے تو بعد نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے صحابہ کسے جناب جی کھل لانی شروع کر دیتی. کسے گوشت بنانا شروع کر دیتا. کسے برتن دھونے شروع کر دیتے. کملی والے حبیب صلی اللہ علیہ وسلم سرکار آپ تشریف لے جاندے جنگل وچوں لکڑاں کٹھیاں کر کے لے آوندے. صحابہ کرتے ہیں کملی والے ایسا غلام کر دے لیا. فرمایا میرے بیلیو یاد رکھو رب اس بندے نو پسند نہیں کرتا کہ دوجے کام کرتے ہو ویلا ہو کے بیٹھا ہوے. ہاں جی فرمایا جڑا ہاتھ ویلا ہوے رب انہوں پسند نہیں کرتا. اس واسطے جے تساں کام کیتا ہے میں محروم نہیں ہونا چاہتا. لکڑا کٹھیاں کر کے کی سی جہاد نفس نال جہاد دا سبق دتا جا رہا ہے. نفس نال جہاد دا سبق دیتا جا رہا ہے. تو جو فرمانا دیا بندیا اے نفس نال جہاد دے 4 مرتبے تیرے سامنے پیش کیتے ہیں. اگے چلنے تاکہ قسماں ساریاں پوریاں ہو جان. دوجا جہاد شیطان کنے نال شیطان نال. شیطانی پکا دشمن نفس ہوئی. تو پہلی قسم اس واسطے رکھی ہے جہاد نفس دی. وڈا جہاد اس واسطے آخیا گیا آدا ادوے کا نفس کلتی بین جنبے کا. حضور فرما دے سب تو وڈا دشمن تیرا ایو ہی نفس ہی جڑا تیرے 2 پہلوؤں میں پیا. تیرے جناب جی کھبے پاسے دل دے تھلے جیڑا نفس پیا ہے فرمایا ہے تیرا سب نالوں وڈا دشمن ہے. سارے دشمن چھوٹے نے تے اے دشمن وڈا ہے. خدا دی قسم اسے واسطے جیڑا اندے کول جت جاندا ہے نا وہ نہ شیطان کول ہردا ہے تے نہ کسے کافر کول ہردا جے. ایمان نال دا ویکھ میں تیرے سامنے مثال پیش کیتی. ہن اللہ حضرت گولوی پیر سید میرے شاہ گولوی رحمت اللہ علیہ سرکار اس کول جتے نے نفس کول جتے نے تے کوئی میدان یہو جا نہیں آیا پھر جتھے پیر صاحب ہار گئے ہو. کیونکہ سب تو اوکھا جہاد جے. دوجا جہاد شیطان دے نال. اللہ نے آدم علیہ السلام آپ دی اولاد نو فرما دیتا سی روحاں نو فرما دیتا سی یہ تہاڈا دشمن ہے. عدو مبین گج کے کہہ دو سبحان اللہ. گل جہاد دی ہوے تے سستی نہیں ہونی چاہیے. چست ہو کے بیٹھو. جہاد دی گل ہے تے تسی اسی ہن جہاد کرنے واسطے بیٹھے ہاں. جہاد ایویں کرنا ہے جناب سستی نہیں آنی چاہیے. مسلمان سستی نال ہی مر جاندا جے. اللہ دے بندے مسلمان نو ہر ویلے تیار رہنا پیندا. تے دیکھے نا باقی دے دشمن یہ جڑا نال پہلو پیا کنجر اے ایڈا دشمن جو سخت پیا ہے اسی غافل ہو جائیے تے نہیں ہوندا. ہر ویلے مگرے ساڈے تے پھر تے سانو چست رہاں گے تے یہ لڑنا پینا. اس طرح نہیں لڑیا جانا. غفلت آئی نہیں تے بندہ
گیا نہیں. اس بات جہاد شیطان دے نال، جہاد شیطان دے نال پھر دے دو مرتبے نے. کنے؟ شیطان دین دے اندر توڑو، شیطان دین دے اندر شک پاندا ہے، شبے پاندا ہے. یار آ جڑا تو اے حکم ہے نا اسلام دا، یار کیویں یہ سوچ دے سی، مینوں تو صحیح نہیں لگتا. بے ایمان ہو گیا. ہونا تو چاہیے سی کہ اے دے مقابلے وچ شیطان دے شک دے شبے پہن دے واسطے ہتھیار کہڑا چاہیے؟ انج دا ہتھیار چاہیے لکھ شبے پہندے رہن، تو اپنے دین دے اوتے یقین دے نال قائم ہو جا. ایتھے شیطان دے شک دے شبے والے حملے دے واسطے ہتھیار چاہیے یقین والا. کہڑا؟ یقین والا. قربان جاواں جدوں یقین نال دین تے بندہ دین نو یقین نال تسلیم کر لیندا ہے، خدا لا شریک دی قسم ہے، اس لیے شیطان شک شبے نہیں پا سکدا. کوئی مولوی شک شبے نہیں پا سکدا، کوئی کافر شک شبے نہیں پا سکدا. لکھ پہ دلیلاں پیش کرن. اوے اللہ دے بندیاں تائیوں میرے نبی پاک دی حدیث ہے، آپ نے فرمایا دین تے ایمان انج رکھو، دین انج دا رکھو جویں بڑیاں رکھدیاں نے یا بچے رکھدے نے، یا جناب جی ہاں جی جناب جڑے جنگل دے بدو رہندے نے انہاں والا یقین رکھو. کی مطلب انہاں دلیل نہیں سننی ہوندی، وہ گل نہیں سنتے، جتھے ڈٹ جان اتنے ڈٹ ہی جاندے نے. حضور سرکار نے سانو سبق دتا ہی. ہاں جی جناب تیرے سامنے حدیث پا کے تیرے سامنے گل کرن لگا حضرت سیدنا امام فخر رازی رحمت اللہ علیہ. امام فخر رازی جڑے بہت بڑے منطقی فلسفی گزرے نے. ہاں جی جناب والا، لیکن بعد آخر دم دے اندر آخر وقت منطق فلسفے دو توبہ کر کے آخر لگے ہے کاش زندگی ضائع کر دیتی ہے، علم تے نبی پاک دے فرمان وچ پیا ہوئے. علم تے ادھر دین ادھر حدیث قرآن چ ہے. میں ایویں جناب ٹھیڈے کھانا رہا تے ٹھڈے کھانا رہا. ہاں جی کتنے کتنے میں ڈگتا رہا. ہاں جی توبہ کر کے گئے سن فلسفے تو امام فخر رازی رحمت اللہ علیہ. اور کہ فلسفی جو سن تے دلیلاں بڑیاں جانتے سن. شیطان آ گیا آخری ویلے. کون آیا؟ شیطان آ گیا شک شبے پاؤں. کہنے لگا فخر رازی رب دی توحید دے اوتے دلیل پیش کر. امام فخر رازی نے ایک دلیل پیش کی، انہیں توڑ دیتی. دوجی پیش کی تھی، شیطان نے توڑ دیتی. 360 دلیل رب دی توحید دے پیش کیتیاں امام فخر رازی نے. شیطان نے سارے دا ہاں جی پانجا ساٹا کر کے رکھ دیتا، توڑ کے سٹ دیتیاں. تے شیخ نجم الدین کبرا ہائے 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 منطق فلسفے والے نہیں سن، منطق فلسفے والے نہیں سن، مگر کملی والے سرکار دے دین تے یقین والے سن. ہائے ہائے امام جناب حضرت نجم الدین کبرا دے کول کدی ہوئی فخر رازی گئے سن. انہوں دے آستانے تے تشریف لے گئے. قربان جاواں تے آخیا جی مینوں فیض دیو. آپ نے فرمایا جڑا پہلا اندر منطق فلسفہ بھری پھر دے جے اینو کڈنا پینا پھر ساڈا علم آوے گا. پہلے یہ خالی کرنا پینا پانڈے نو، کیونکہ پانڈے میں پہلا کچھ ہوے تو پری دا پھر دوجی شے پائی دی نہیں. تے جناب جی یہ پہلا انہیں آخیا بھی یہ خالی کرنا پینا ہے، پھر فقیراں والا علم آئے گا، پھر صحابہ والا علم آئے گا. انہیں آخیا جی حضور محنت بڑی کی. امام راضی کہنے لگے محنت بڑی کی، گوارا نہیں ہوتا، میں تو نہیں جی کام کرنے لگا، میں ساری زندگی تیرے پیچھے گوا دیتی، میں نہیں یہ کام کرنا. واپس چلے گئے. جب اوکھا ویلا آیا نا آخری ویلے جان جا رہی ہے تو شیطان سارے سرانے بیٹھا تو اتوں آدھا پیا دلیلاں دے تو 360 دلیلاں توڑ کے رکھ دیتی. امام فخر راضی ہو گئے پریشان. تو ہوں نجم الدین کبرا بیٹھے سن وضو کر دے، کسے نکرے وضو کر رہے سن دنیا دے کسے نکرے بہ کے اتنے بیٹھے نا تو نظر دے فقیر دی چارے پاسے ہوتی، چارے پاسے نظر رکھنے والا خواجہ نجم الدین کبرا رضی اللہ تعالیٰ عنہ. آپ نے جناب اتنے بیٹھے فرمایا وضو کرنے والے بیلی نو فرمایا بیلیا فخر راضی امام سی ساڈے کول چل کے آیا، فقیراں دے دروازے تلاون والا خالی نہیں جانا چاہیے. کدی جناب عقیدت احترام ارادت لے کے آیا سی، اج جناب ایمان تو جان لگا ہے، اس واسطے جناب بچا لئیے تو بہتر ہوئے گا. اتوں پانی کا چھٹا مارو. امام راضی دی اکھ کھلی، آواز دیتی اور راضی اس لیے کہہ دے میں رب نو بغیر دلیل تو ہی ایک منیا. اور فرما اللہ دے بندے آپ نے بچا لیا. فرمایا یقین شیطان دے شک شبیاں تو بچن واسطے ہتھیار ہوئی ہے یقین پیدا کر.
اقبال رحمت اللہ علیہ فرماؤندے نے، کلندر اقبال فرماؤندے نے، سنے تہذیب حاضر کے گرفتار، سنے تہذیب حاضر کے گرفتار، غلامی سے بتر ہے بے یقینی. اقبال کہنا بے وقوفا تو بے یقینی کا شکار ہے. مسلیا تینوں نہ رب تے یقین ہے، نہ دین تے یقین ہے، نہ رسول اللہ تے یقین ہے. ہاں جی تو جوگی دی کتی وانگو جے چار بول سننا پروفیسر دے پیچھے ٹر پینا، انگریزوں نے سنے اندر پیچھے ٹر پینا. نہیں اندا یقین کر، خدا دی قسم سن لے، اپنے دین دی حقانیت دے صداقت دے اوتے یقین ہوے. تو پہاڑاں میں جا رہا ہوے، پہاڑاں دے پتھراں وچوں آواز آوے تیرا اسلام جھوٹا ہے، تے پتھراں دی نہ سن، اپنے اسلام تے قائم ہو جا. انج دا یقین ہوگی نا تے پھر رب ملدا ہے، تے پھر مسلمان بچدا ہے. اے نہ بھی ڈاواں ڈول شاکی مزاج. ہاں جی جناب جدھر ویکھیا جناب چوکھا لاندا پاسا چڑھدا. ہاں جی جدھر چار گلاں میٹھیاں ویکھیا ادھر ہی لگ کھلوتا. ہاں جی اینو خدا جن لایا گلی اون دے مگر ٹر. یہ چلی والا کام جڑا نا یہ مومن دے اندر نہیں ہوتا. مومن رکھدا ہے یقین. کی رکھدا ہے؟ نہ شیطان دے نال جہاد بغیر یقینوں نہیں ہو سکدا. یہ خدا دی قسم کر کے آنا سکولوں میں شک پایا جاتا ہے، اسلام دی حقانیت شک تشکیک پیدا کی جاتی ہے. اسی واسطے سکول والے تو یہ بکواسا سنیا نے، یہ جی جہاد کیا ہے، یہ جی ویکھو نا جی یہ تو بندے ہی مراؤ والی گل ہوئی، یہ کوئی ہے گل کرنے والی. وہ یار یہ کی ہوا بھی عورتیں کپڑے پا باندر بیٹھن آزادی ہونی چاہیے. ویکھو سانو انگریزوں نے جناب انہیں آخیا وہ سانو مینے علامے مار دے بھی دیکھو تا کیویں دا مذہب ہے، کیویں دا مذہب ہے. یہ دی بغیرت کنجر گلوں میں پڑھتے پڑھاتے جی. ہاں جی اس واسطے وہ شک پاندے نے مومن نہیں جے رہن دے. ہاں جی تو اسلام کہ نام ہے شک نیڑے آوے یقین ہوے کامل، یقین ہوے کامل. تے شیطان دا مقابلہ ہوتا ہے تد. سمجھ آ گئی کہ نہیں آئی؟ ہاں جی جنوں یقین نہیں ڈاواں ڈول بندہ وہ مومن ہو سکدا. تائیں قرآن فرماندا ہے وَبِالْآخِرَةِ هُمْ يُوقِنُونَ. فرمایا مومن آخرت دے یقین رکھدا ہے. وہ کہدا مومن نے جڑا آخیا جہان میٹھا دے اگلا کنے ڈٹھا؟ یہ شیطان نے تینوں پایا سانو یہ جہان میٹھا دے اگلا کہیں ڈٹھا. ہاں جی جہاں یہ بکواس کرتا اگلا کہیں ڈٹھا. مومن کہدا رہا نام مراد وہ ساڈا تے سارا مذہب ہی آخرت دے عقیدے تے کھلوتا ہے. سانو اس جہان تے شک ہو سکتا ہے مگر اگلے جہان چ شک ہو سکتا تا مومن بنا گے. یقین ایڈا کامل ہوے. غور کرن لا دیا بندے شیطان دوجا حملہ کرتا ہے وہ جہاد دا دوجا مرتبہ کی ہے وہ خواہشات شہوات بند ہے. خواہشات بند ہے مزین کر کر کے سونیاں کر کے خواہشاں سامنے لیا. لے بھائی دنیا دیا چیزاں ویخ، دنیا دیا گڈیاں ویخ، دنیا دے سازو سامان ویخ، دنیا دے مکان ویخ. تم بھی ادھر آ جا. یہ دعوتاں دینا ہی شیطان، دعوتاں دینا ہی یہ مقابلے دے اندر ہوں اس جناب یہ مقابلہ کرنے واسطے اس حملے کا مقابلہ کرنے دے واسطے صبر چاہیے. کی چاہیے؟ صبر چاہیے. قابو رکھنا آپ قابو رکھنا. تو یہ تو نہیں ہوں لوگ جو گوں کھان پھر تو بھی شروع ہو جائے اپنے آپ پھر آخی دا چلیا تو گوں کھان لینے. ہاں جی کہڑے بن کما جانے کی کرنا پیا اس پاس نہ جاؤ اپنے آپ سے ڈنڈا پھیرنا. خدا دی قسم وڈا پہلوان ہے ہی وہی جڑا آپ ڈال لینا. وہ چوچا پہلوان کی ہے جہاں میدان لوگوں ٹا کے آ جائے جب اپنی واری آئے تو رل بولے جناب اپنے ہاتھوں ہی ڈگ پے. خدا دی قسم کر کے آنا جہاں اپنے ہاتھوں نہیں ڈگتا شیطان کے ہاتھوں نہیں ڈگتا وہی ہے جہاں کائنات دی کسی طاقت کو ڈگتا ہی نہیں. کوئی ہاتھ بازو نہیں اج تک بنیا کسی پہلوان دے پاٹے ہو جے نہیں بن سکے جڑے یہو جہ فقیر نو ٹا دین جنہیں یہ دو جہاد کیتے ہو. خدا دی قسم جنہیں اپنے توجہ تو جناب جی صبر کرنا پیندا ہے، صبر کرنا پیندا ہے، انہوں سمجھانا پیندا. چلے آؤ دنیا مسافر خانہ ہے. دریا دا پل دریا دے پل تے پکیاں عمارتاں نہیں پائی دیا. دریا دے پل دے اوتے پر چبر دا پتر اس گل سمجھ سنے گا نا پروفیسر طبقے دا کی پتا جا کے دریا دے پل کتوں دریا دے پل بن گیا. میں کہ دریا مانا پل نام راج دریا دے پل جنوں اینی سمجھ نہیں. سائنسدان نو یہ پتا ہے کہ دریا راوی دا پل کیویں بنانا ہے تے یہ پتا نہیں بھئی یہ دنیا دے ہے جڑی زندگی ہے پل ہے پرلے پاسے آخرت ہے قبر ہے ادھر تو بیٹھا
وچ پل دنیا جہان دے پل دے اتنے خدا دی قسم کدی ٹکانے پکے نہیں جو کری دے پل پار کر کے جاگ لے جہان دے مربے خرید کر لے تے اتنے جن مرضی مکان پاؤں جا جنیاں مرضی عمارت پاؤں جا خدا دی قسم کر کے آنا انج صبر کرنا پیندا ہے ہاں جی ہر طرح دے نال اور جناب جی تے پھر جا کے بندہ شیطان دے نال جہاد کر سکدا ہے جنہیں صبر نہیں سیکھیا جنہیں آخیا لوگوں کا جو بھی ویکیا تو اندر پیچھے تر پیا آخیا یہ ترقی کر گئے تو میں پیچھے رہ گیا اے شیطان خیال پاندا ہے کون شیطان خیال پاندا ہے خدا دی قسم کر گیا نا اے جہاد دی شیطان دے جہاد دی دوجی قسم ہے شیطان دے جہاد دا دوجا مرتبہ ہے کنواں دوجا اور ہن سن اگے اگلی قسم ہے جہاد کفار تے منافقاں دے نال یہ جہاد دی تیجی قسم کنہاں نال جہاد پھر سو گئے ہو پنجابی نہ بنو میں تمہیں پہلے آخیا سی تحقیق کی بازی ہو تو شرکت نہیں کرتا وہ کھیل مریدی کا تو ہرتا ہے بہت جلد وہ کم نہ کرو ہاں جی گل تحقیق دی آئی ہے خدا وحدہ لا شریک دی قسم ہے میں تمہیں پہلے ہی راتی بھی آخیا سی تمہیں کہ چوری کھانے والا مجنوں فقیر دے کول تقریر سنن نہ آوے اتنے تے آوے جدے خون جدیاں رگاں وچ ایسا گرم خون ہوے ایسا گرم خون ہوے جی میں ایویں جناب جی تیلی چٹکھاوا تے نال ہی پامبڑ بننا یہو جا گرم خون بندہ مسلمان چاہیے ہے سرد خون بندہ بغیر خون بندہ فقیر نو نہیں دے چاہیے رب رسول نو چاہیے جے اللہ رسول نو گرم مجاہد چاہیے ہے گرم کیونکہ گرم ہو جاتا ہے جب محکوم قوموں کا لہو گرم ہو جاتا ہے جب محکوم قوموں کا لہو تھر تھراتا ہے جہان چار سو رنگ بو اقبال کہندا جدو محکوماں دا خون گرم ہو جائے نا غیرت اٹھ پوے غیرت کیونکہ خون تے گرم ہی ہوندا ہے ٹھنڈا خون تو بندہ نہیں مر جاتا کی خیال ہے خون تک مسئلہ کی مقصد گرم خون کا کی ہے غیرت اٹھ پوے کی غیرت اٹھ پوے یار کیوں اسی ذلیل خوار ہو کے جی رہا یہ خیال اٹھ پوے گدڑ دی 100 سالہ زندگی نالوں شیر دی ایک دن دی چنگی ہوندی آ جدو غیرت دے خیال اٹھتے ہیں اقبال کہندے پھر انہاں محکوماں دی غیرت دی وجہ نال پاویں تھوڑے بھی ہون ساری دنیا کنبن لگ پیندی خدا دی قسم آ ویکھے افغانیاں دے خون گرم ہوئے نا گرم کمبل لئیے دنیا کے نہیں دنیا نو کبا کے رکھ دیتا جدو جدو غیرت اندر اٹھ پیندی ہے تا اقبال آکھدا ہے وہ پرانے چاک جن کو عقل سی سکتی نہیں وہ پرانے چاک جن کو عقل سی سکتی نہیں عشق سیتا ہے انہیں پرانے چاک پرانے سراغ جڑے سوئی دھاگے تو نہیں سیتے جاندے اقبال آندا ہے عقل تو نہیں سیتے جاندے عشق جڑا بغیر ڈوری تے سوئی تے سی لیندا ہے خدا دی قسم کر کے آنا ہاں جی توجہ فرما اللہ دیا بندیا لکھ جناب جی عقل والے ہو جان عشق والا ایک ہی بڑا ہوتا ہے ایک عشق والا چڑھتی ہے جب فقر کی شان پہ تیرے خودی چڑھتی ہے جب فقر کی احسان پہ تگے خودی ایک سپاہی کی ضرب کرتی ہے کرے سپاہ فوج دا کام ایک بندہ کرتا ہے کدو جدو خودی دی تلوار فقیری دی تلوار خودی تے چڑھ جائے چڑھتی ہے جب فقر کی شان پہ تیرے خودی خودی دی تلوار خود شناسی دی تلوار اپنی پچھان دی تلوار جدو چل جاوے فقر دی شان دے اوتے تیز ہوے تے پھر جس مجاہد دے ہاتھ وچ ایہو جی تلوار آ جائے کلا شیر خدا دا پوری فوج دا کم کرنا ہے توجہ فرما اللہ دیا بندیاں کافروں دے منافقاں نال جہاد یہ تیجی قسم جہاد دی کافراں دے نال ہتھیار نال جنگ کرنی پیندی ہے منافقاں دے نال زبان دے نال علم دے نال
مناظرے دے نال حق گل دی جناب دلیل دے کے حق سمجھا گے کرامتاں دے نال ہاں جی جنہیں اللہ دے ولی کرتے ہیں جناب جی توجہ فرما اور جناب کافراں دے نال جہاد جب تلوار دے نال ہتھیار دے نال اے جناب جی تیجی قسم جہاد دی اے بھی مسلمان دے فرض ہے جی پہلے دو قسم فرض نے نفس نال جہاد بھی فرض شیطان نے ہر جہاد بھی فرض تے کافراں نال جہاد تے منافقاں نال جہاد بھی فرض ہو گیا مگر اینا فرق ہے توجہ پہلیاں دو قسم نے فرض عین فرض جی ظہر دی نماز عصر دی نماز بڑیاں تے بھی فرض ہے تے بندیاں تے بھی فرض عین انہوں آنا جڑا ہر کسے تے فرض ہوے ہر مومن تے فرض ہوے توجہ تے جناب فرض کفایہ کینوں آندے نے جڑا کئیاں دے ادا کرن نال ادا ہو جائے ادا جی نماز جنازہ ہے توجہ کافراں نال جہاد فرض کفایہ ہے مسلمانوں کا بادشاہ ایک جماعت ایسی تیار کرے ایسی فوج تیار کرے جیڑی کافرت حملے کرتے رہن جہاد کرتے رہن انہوں اسلام دین دے تابع کرتے رہن انہوں دے جناب سپاں دے دند توڑ کے رکھتے رہن کیونکہ سپ دے دند نہ ٹوٹے ہون تو پھر لوگوں ڈنگ ماردا ہے تے جے ڈنگ دند ٹوٹ جان پھر جڈا مرضی سپ ہوے مداری پھڑ کے تے کھیڈدا رہندا وہ کیویں پھڑیا ہوندا وہ بچیاں نوں بلیٹ لیندا سپ کیوں نہیں انہوں ماردا دند ٹوٹے نے دند ٹوٹے نے کافر جنہ چیر ہوے آزاد اسلام دے قانون دے تابع انہوں نہ کیتا جاوے سمجھ لے وہ سپ ہے جن دے دند قائم نے اس کنجر نے کدی انہوں مار دینا ڈنگ کدی انہوں مار دینا کدی کشمیریاں مار دینا کدی فلسطینیاں مار دینا کدی پاکستان مار دینا کدی افغانیاں مار دینا یہ سپ ڈنگ والے سپ دندا والے نہیں دندا والے جہے کافر اس ویلے آزادی نال لگے پھرتے ہیں اور حضور دے صحابہ دے دور انہوں نے جہاد کر کے سپاں دے دند توڑ کے رکھے سن اس واسطے مسلمانوں دا بچہ جتھے بھی لگا پھردا ہوندا سی انہاں کافراں دی دست رس تو کافراں دی طاقت تو محفوظ تے مامون ہوندا سی فرما اللہ دے بندے آؤ پھر اس جہاد کافراں جہاد دے 4 مرتبے نے کنے 4 مرتبے پہلا دل دے نال جہاد دل نو ہتھیار بنانا کیویں کافراں نال بغض رکھنا یہ فرض عین جے یاد رکھنا کافراں نال بغض جے دے دل چوں ختم ہو جائے وہ منافق ہوندا ہے کون ہوندا ہے وہ فوج ہوندی ہے ساری جے دے دل چوں کافراں دے خلاف بغض ختم ہو جائے انہوں پروفیسر آخیا جا مسلمان نہیں آخیا جا انہوں پروفیسر آخیا جائے گا جہاں دل چ امریکہ کی دشمنی نکل جائے دل کے اندر بغض اور عداوت رکھنی کیونکہ جنوں ساڈا رب دشمن رکھتا ہے تو وہ سارے رب نو دشمن رکھتا ہے انہوں دشمن ساڈا دل کا رکھنا بہت ضروری ہے یہ فرض جے دل دے نال جہاد دوجا لسان دے نال زبان دے نال زبان دے نال جہاد ہے کافراں دے مذہب دے انہاں دے باطل مذہب دی برائیاں بیان کرنیاں انہاں نوں جھوٹا ثابت کرنا حق نو ثابت کرنا یہ زبان دے نال جہاد انہاں نال کیتا جائے گا اور مال دے نال ایویں مال خرچ کیتا جائے اللہ دے رستے جہاد دے اندر تاکہ جناب مجاہد جناب جا کے لڑن مجاہد جناب جڑے نے جناب وہ تیار ہو کے تے جناب کفار دے نال جہاد کرن مال خرچ کر جاؤ مگر ایتھوں یہ نہ سمجھ بیٹھے جے بھئی کشمیری مجاہداں تے مال دینا تے کھلا انہاں نوں دے کے نہ انہاں نوں کھلا نہیں کھلے دینے نے کی دینے نے انہاں کشمیری مجاہداں کی دینے نے کھلے دینے نے جنہاں بغیرتاں نے گھر امریکہ بیٹھا ہے کشمیر لنڈن گھر کون بیٹھا ہے بول دے صحیح نا گھر یہودی بیٹھے 50 سال کو میں آندا ہوندا سا ہن آندے نے یار گلاں سچیاں کردا چشتی آندا صحیح ویکھنا پہلے ہی آندا ہوندا سی کوئی تہاڈا ملک نہیں یہودی آندا ویکھنا گل ثابت ہو گئی جی پر گل یہ بھی گالاں بڑیاں کڈدا ہے چلے ہو میرے کو زبان دا ہتھیار ہے حالے میں اس ہتھیار نہ چلاوا
یہ تاری زبان کھنڈی ہو گئی، فقیر دی زبان تو کھنڈی نہیں، اللہ کی مہربانی بڑی تیز دے ہاں حضور دے صدقے دشمنوں دے خنجر چاقو چھریاں وہ کم نہیں کرن گیا جتھے فقیر دی زبان کر جائے گی. فقیر نو اللہ نے زبان دی تیزی دیتی ہے. توجہ کر، اور زبان دے نال مال دے نال جہاد اور نفس یعنی اپنی ذات نو پیش کرنا قربانی واسطے، یہ بھی کافر منافقاں نال جہاد دا ایک طریقہ ہی چوتھا مرتبہ ہے. اور توجہ کر چوتھا، ہن چوتھی قسم جہاد دی، چوتھی قسم ظالماں فاسقاں فاجراں دے نال. ظالماں ہون مسلمان، ہون مسلمان پر ہون ظالم یا ہون فاسق، ہون فاجر، اللہ دے دین تے نہ چلن لیکن دین نو حق منن، دین نو دین دے دشمن نہ ہون، دین دے مخالف نہ ہون، مننا سی غلطی کرنے اسا دین نو برحق سمجھنے ہاں مگر جناب پھر جناب گناہ کرن ہاں جی پر جناب والا فسق و فجور اے ہو جن دے نال جہاد. اے چوتھی قسم جہاد دی، ایندے 3 مرتبے نے. ایک زبان دل دے نال جہاد جنہوں نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم سرکار نے فرمایا من رأى منکم منکرا فلیغیرہ بیدی ان لم یستطع فبلسانہ ان لم یستطع فبقلبہ ذلک اضعف الایمان. فرمایا جڑا برائی نو ویکھے، برائی نو ویکھے اونوں زبان نال اونوں جناب والا ہاتھ نال بدلے، ہاتھ نال تبدیل کرے. جے ہاتھ نال نہیں کر سکدا تے زبان نال تبدیل کرے. جے زبان نال نہیں بدل سکدا پھر دل نال برا جانے، دل نال تبدیل کرے. انہوں دل نال تبدیل کرن دے 2 معنی کیتے گئے نے. ایک مطلب یہ کہ دل دے اندر برا جانے، دل دے اندر برائی نو برا سمجھے. اگر جناب والا برائی نو برا نہیں سمجھے گا تو ایمان تو جاندا رہے گا. ذالک اضعف الایمان. دوجا معنی دل نال بدلن دا ہے. اللہ دا ولی ہوے، صاحب دل ہوے، دل والی طاقت رکھدا ہوے، اپنا دل والا تصرف تے دل والی نگاہ پاوے، اگلے دی کایا پلٹ کے رکھ دے تو پھر ذالک اضعف الایمان دا مانا یہ نہیں کرے گا کہ جناب ایک کمزور ایمان ہے. پھر مانا کریں گے یہ دگنا ایمان ہے، یہ دورا ایمان ہے. اضعف بنے گا دیکھ تو جہاں مانا ہوتا ہے دورا. جی میں اللہ دے ولی، اللہ دا ولی توجہ جی حضرت خواجہ باجدید بستامی کنجری دے کوٹھے دے گئے نا آخیا رات کی لینی ہے؟ انہیں آخیا اے پیسے. فرمایا اے پیسے دیا گا رات میرے واسطے. انہیں آخیا ٹھیک ہے. آخیا وضو کر، کپڑے بدل، غسل کر، مسلے تے کھلو تے ادھر پیچھے کھلو کے آخیا مولا اتوں تک لیا میرا کام سی، اگلا لے جانا تیرا کام ہے. جی جناب یادگار محمد بادشاہ کا واقعہ سنایا. خواجہ اجمیری غریب نواز سرکار جدو گئے اندر ملک دے اندر آپ باغ دے اندر بیٹھے نے ہاؤس دے اتنے، وہ سیر کرنے واسطے آتا ہے. خواجہ اجمیری قرآن پڑھ رہے ہیں، وہ سیر کرنے واسطے داخل ہوا. ویخیا کہ بابا ایویں ہاؤس دے بیٹھے کہنے لگا مزہ کرکرا کر دیتا اس کون نے اٹھایا جائے فورن اتوں کڈیا جائے. بابا جی نے اکھ مبارک اٹھائی، اب قلب ہی اپنی دل والی طاقت وکھائی ہے، حالت بدل کے رکھ دیتی ہے. وقت کھا کے خواجہ اجمیری دے پیروں میں ڈگ پیا ہے. آندا حضور معافی دے جو غلطی ہو گئی ہے. فرمایا مینو توبہ کراؤ، اپنا خادم جا بناؤ. خواجہ اجمیری نے دل نال کیفیت بدل دیتی. اللہ دے بندے باہر صورت اللہ دے ولیاں دا ایک مقام بھی ہے، اللہ دے نبیاں دا مقام بھی یہ ہویا ہے. قربان جاواں کیوں اپنی دل دی تصرف دل دی طاقت دے نال اگلے دی کایا پلٹ دیندے نے. اے دورا ایمان ہے، اے دگنا ایمان اندر آوندا ہی تا طاقت بندی ہے. باہر صورت پہلا فرمایا جناب ہاتھ نال روکنا، کدے نال؟ برائی نو ہاتھ نال روکنا. یہ حکمرانوں دا کام ہے یا اوندا کام ہے جہے بندے نو جنی بندیاں دے اوتے جن بندیاں دے اوتے کسے دی حکومت اور حکم چلدا ہے انہاں نو ہاتھ نال برائی تو روکنا ضروری ہے. ہاتھ نال برائی تو روکنا. مثلا میں مثال دینا، گھر دے اندر حکم چلدا ہے بندے دا کہ نہیں چلدا ہے؟ میں گھر دی گل کروں کدو چلدا ہے؟ ڈنڈے کن پہنوں ڈنڈے کن پہنوں کرتا بڑھائی حکم تو چلتا. ہوں میں استاد ہاں تو جو میں استاد ہاں، میرے شگرد جڑے نے میرے ماتا ہے کہ نہیں. ہوں یہ جدو کوئی برائی کرنے خلاف شرع کم کرن مستفا دی شریعت دا حکم ہے یہاں جہاد انج کرنا ہے کہ ہاتھ نال روکنا. کی کرنا ہے؟ ہاتھ نال روکنا ہے. بس گانا سنن ڈے ٹیپ میں گانا چک کے ٹیپ ہی بن کے سٹ دیا، کیسٹ بن کے سٹ دیا.
یہ میرا حق فرض کیوں اس واسطے تھے فتنے کا مینو کوئی خطرہ شاگرد جو فتنے کا کوئی ڈر نہیں پر یہ کام میں باہر نہیں کر سکتا دوجے واسطے کیونکہ وہ میرے حکم دے تحت نہیں. ہاں سارے پھر حکم دے تحت بادشاہ دے حکم دے تحت آ جاندے نے پھر انہیں کا فرض بنتا ہوتا ہے کہ وہ ہاتھ نال روکن جی فاروق اعظم روکتے سن. فاروق اعظم رضی اللہ عنہ سرکار روک دے سن قربان جاواں. اور جناب والا توجہ فرما اور جناب جی دوجا جناب مرتبہ جہاد دا اسے جہاد دا دوجا مرتبہ کی ہے دوجا رتبہ زبان نال روکیا جائے کدے نال زبان نال روکیا جائے جویں ساڈے اسلاف روکدے سن امام اعظم ابو حنیفہ روکدے سن شیخ مجدد الفسانی روکدے سن انہاں بھی یہ جہاد کیتا. ہاں جی جناب والا توجہ فرما جہانگیر بادشاہ نو مجدد صاحب نے کیویں روکیا زبان نال. ہاں جی زبان نال روکن دے جناب حق ادا کر دیتے مگر وہ جناب جی دین نو حق سمجھن والا سی. آپ سرکار توجہ فرما آپ جناب انہوں روکیا زبان نال دسیا دین سمجھایا ساریا گلاں انہوں سمجھائیاں آپ نے زبان دے نال اپنا فرض ادا کیتا انہیں جیل چھوڑ دیتا جیل سزا دیتی جیل رکھ کے بادشاہ نے سزا دیتی آپ نے سزا قبول کی مگر حق گوئی تو بعد نہیں آئے حق گوئی تو بعد نہیں آئے. تو پھر وہی وقت آیا کہ اس حق والے دا رنگ انج چڑھیا جہانگیر تے توجہ آپ بیٹھے نے جیل دے اندر تے انہیں پابندی لا دیتی خبردار جیل دا بوا نہ کھولیا جائے نہ نماز واسطے نہ کسی کام واسطے. دیکھا تو مجدد صاحب نا جمعے دے ٹائم جمعے دا ویلا جیل خالی ہے حیران ہو گئے بندہ کتنے گیا جمعہ پڑھ کے تو واپس آ جان دروازے بھی بند ہر شے بند آپ جمعہ پڑھ کے پھر آ جان. وہ سمجھ گیا بھائی گل یہ سچا یہ بھائی بابا سچا ہے تو یہ مننی پینی ہوں یہ مننی پینی ہے من کے نا مجدد صاحب کے سر جھکا بیٹھا تو مجدد صاحب سرکار نے ان کی کایا پلٹ دیتی تو پھر نتیجہ یہ نکلیا اندر ہی پتر پھر عالمگیر اٹھیا جنوں علامہ اقبال اور ساڈے شیخ عبد الحق محدث دہلوی رضی اللہ عنہ دے بیٹے شیخ نور الحق محدث دہلوی نے بخاری دی شرح دی ابتدا دے اندر لکھا ہے کہ وہ زمانے دا مجدد سی رنگ چڑھایا تے مجدد بنا چھڈیا عالمگیر بادشاہ نو جنہیں فتاوا عالمگیری فقہ حنفی دا بہت بڑا نبی دی شریعت دے قانون دا مسودہ لکھوایا. قربان جائیے توجہ فرما. اور جناب تیجا مرتبہ دا دل نال برے جانن دا ہے توجہ تے جناب یہ 4 قسم نے جہاد دیاں پہلا نفس نال جہاد دوجا شیطان نال جہاد تیجا کافراں منافقاں نال جہاد چوتھا ظالماں فاسقاں دے فاجراں دے نال جہاد. یہ کنیاں قسم نے 4 پہلا فرض عین دوجا فرض عین تیجا فرض کفایا چوتھا فرض کفایا. ہاں جی اللہ دیا بندیا یہ سمجھنے ہونے دی تفصیل دسی ہے تینوں خدا وحدہ لا شریک دی قسم ہے انہاں 4 قسماں دے وچوں جن نے ایک جہاد بھی نہیں کیتا اور او دے دل وچ جہاد دے بارے کدی تمنا تے آرزو پوری نہیں ہوئی حضور دا فرمان ہے جدوں مرے گا منافقت دے شعبے تے مرے گا او دے اندر منافقت ہے جن نے نہ کدی نفس نال جہاد کیتا ہے نہ شیطان نال جہاد کیتا ہے نہ کافراں منافقاں نال جہاد کیتا ہے اور نہ جناب جی فاسقاں فاجراں نال جہاد کیتا ہے. ہاں جی سور نہ او دے دل وچ کدی تمنا ہوئی ہے. مومن جڑا ہے وہ ہمیشہ آرزو رکھدا ہے مولا سارے جہاداں دی توفیق عطا فرما. یار توجہ اور ہوں صورت حال ہے جہاد دیا 4 قسم کی بھرپور مخالفت گورنمنٹ کے کافر نے کرنا ہی کرنا ہے وہ تو ہوئی کافر انہوں نے چھڈو اپنے حال سے. ہاں جی لیکن دکھ تو اس گل کا ہے کہ اس جہاد کی مخالفت سڈے سنیاں دے سٹیجاں تو ہوندی ہے او بھی کانی کتراندے نے او بھی جناب جی پہلو تہی کرتے ہیں او بھی جناب کنارہ کشی کرتے ہیں جہاد تو خدا دی قسم کر کے آنا جہاد تو بغیر مسلمان بچ سکتا ہی نہیں. بالخصوص مسلمان جے نفس نال جہاد کرے شیطان نال جہاد کرے ایس وقت حالات نے کہ دشمن خود گھر دے اندر لڑن واسطے آ جاندہ ہے. حتیٰ کہ ویکھ لے افغانیاں نے ایک دین اسلام دے قانون نو نافذ کیتا ہے عقیدے وچ نہیں بلکہ زندگی دے اندر
انہیں اسلام نو نافذ کر دیتا ہے، پورے اسلام میں داخل ہوئے، وہ نتیجہ نکلیا ہے۔ نویں وقت اخبار نے بھی تحریر کیتا اداریے دے اندر، انہیں آخیا کہ امریکہ نو غصہ اصل چیسے گلدا ہے کہ انہوں نے اسلام کیوں نافذ کیتا ہے۔ پاکستان وانگو بڑے پاکستان وانگو حکم تو ساڈا چلنا چاہیے سی، یہ ہوں اللہ تے اللہ دے رسول دے حکم دے کیوں چلن لگ پے نے؟ انہوں نے غصہ ایسے گلدا لگا ہے، معلوم ہویا دین تے چل جاؤ دشمن گھر لڑائی واسطے آ جاندہ، کہاں لڑائی واسطے آ جاتا ہے، جی وہ لانتی آیا بیٹھا ہے، تو جی آ جائے نا تو پھر مسلمان ڈٹ جائے تو مولا آتا پھر میں تیرے نال ہاں۔ ان اللہ مع الصابرین، اللہ آتا تو قابو رہو، صبر کرتا رہو، میں تیرے نال ہوں۔ اللہ فرماؤں ہے کافراں دا کوئی مولا نہیں، مومناں دا میں مولا جے، کافراں دا کوئی مولا نہیں۔ خدا دیا بندے ادھر ویخ، ساڈے سنیاں دے کئی جماعتاں نے 40-40 لاکھ دے اجتماع کیتے نے، 40 لاکھ دے اجتماع، تو یار کدی 313 کافی سن، ہوں 40 لاکھ دا اجتماع نہیں کچھ کرتا پیا۔ خدا دی قسم کر کے آنا جے نبی پاک سرکار دے جہاد والے فرض نو سمجھتے ہوندے تے اوتھوں ہی اعلان کر دیندے بھائی بیلیو قافلے تے بن گئے نے تے گڈیاں بھی آ گئی نے تے میدان چ آ گئے بھائی بیلیو ہن واپس نہیں دے جانا، اٹھو شاباش ایتھے ہی لین لو تے سیدھا چلو اسلام آباد والے پاسے نو، تے چاہ کے 40 لاکھ بندہ جدوں گھیرا پا لوے نا تے جنرل دی اوتھے چٹی نکل جاندی، کتوں آ گیا جتھے فوج بیٹھی ہے نا انہیں پینٹیں ہی بھر لیں گے۔ خدا دی قسم 40 لاکھ نبی پاک دا دیوانہ جدو نکلیا ہوئے میدان دنیا دی حالت بدل کے رکھ دے، مگر 40 لاکھ غلام مستفا ہوئے تو پھر ہے نا، جے غلام پیٹ ہوئے، غلام ٹھڈ ہوئے، مسواکاں دے دور ہوئے، کدے دے مسواکاں دے دور ہوئے، پیلی جتی دے دور ہوئے، اگاں دور نہیں لگ کیوں آ کے اوکھا لگتا جدو ماری آ جائے اس پاس بھی تو پھر وہی جواب دینا جڑا قوم بنی اسرائیل نے موسیٰ علیہ السلام نے آخیا سی اذهب انت وربك فقاتلا انا هاهنا قاعدون۔ جب موسیٰ علیہ السلام نے آخیا سی آؤ چلیے جہاد، کہنے لگے تو جا تے تیرا رب جاوے، اسی اتنے ہی بیٹھے اسی اصا کھان جو گیا خون دین جو گے نہیں، جا پہ لڑتا رہو نا غلام مستفا ہوئے گا جی بدر دے میدان وال کملی والے نے غلاماں نو ٹوریا ہے، جدو اچانک جناب بدر دا میدان سامنے آیا ہے اور ادھروں جناب مشرکاں دا 1000 دا جناب لشکر آ گیا، کملی والے حضور نے فرمایا دسو میرے یارو کی خیال دے، سامنے فوج آ گئی ہے مشرکین مکہ دی، میرے کملی والے دے صحابہ اٹھ کے عرض کردے نے او کملی والے آؤ اسی قوم بنی اسرائیل نہیں، اسی موسیٰ دی قوم نہیں، آسا محمد دے غلام، سانو حکم کر کملی والے تیرا قدم ہوئے گا ساڈے خون دیاں نہراں ہون گیا۔ خدا دیا بندے غور فرما، میرے کملی والے دے غلاماں نے جواب دیتا سونے جے تو سانو اشارہ کرے گا سامنے سمندر بڑ جاؤ، اور سونے سامنے سمندر نہیں ویکھنا، اصا جناب جی طوفانوں نہیں ویکھنا، اصا موجوں نہیں ویکھنا، اصا آسمان نہیں ویکھنا، زمین نہیں ویکھنا، سونے اصا تیرے چہرے تے نظر رکھنیاں نے، اصا تیرے حکم دے نظر رکھاں گے۔ خدا دی قسم کر کے آنا مولا نے امداد کر دے۔ مدینہ مبارکہ دے پہاڑاں دے وچوں اگ نکلی جنوں آتش فشاں آکھدے نے، آتش فشاں اگ نہیں نکلتی پہاڑاں دے وچوں تے نکل کے تے مدینے دا رخ کیتا تے فاروق اعظم دا سی دور، فاروق اعظم دا دور ہے، قربان جاوا غور فرما، او جن کملی والے سرکار دے حکم دے سر کٹاون دے جذبے رکھے ہون اے نشانہ ملدے نہیں، اے امداد آوندیاں نہیں۔ حضرت فاروق اعظم گئے حضرت تمیم داری دے کول، تمیم داری بھی صحابی ہے، فاروق اعظم خلیفہ صحابی نے گئے آکھیا اے بیلی نبی باغ دے آؤ ویکھ آتش فشاں نکلیا آندی، اگ نکلی آندی کوئی چارہ کر لے، حضور دی امت نو بچا لے،
نسبت اٹھا کر امام ابو نعیم اصفہانی دی حدیث کی کتاب دلائل النبوت دے اندر روایت موجود ہے. قربان جاواں حضرت تمیم داری دے کول حضرت عمر بن خطاب گئے, آکھیا اٹھ اس اگ تو مومناں نو بچا لے. توجہ کر, فاروق اعظم گئے صحابی دیکھو مدد منگی فوق الاسباب. ہاں جی دیکھے نا کدی بندے اگ جو نکلے ہوئے ایڈی بلا سائنسدان کی اتنے کرے گا. تائیوں جدو آتش فشاں نکل پہ جی امریکہ رک کرے تو شہر نے شہر تباہ کر دینا, جہے پاس رک کرے شہر شہر تباہ کر دینا, طوفان اٹھن شہر نے شہر تباہ کر دیں. معلوم ہوا یہ اسباب تو اتلی گل ہے. ہاں جی اسباب تو ٹپ جاتی ہے مگر فقیر دے قبضے تے رہ جاتی ہے نا. ادھر دیکھ حضرت تمیم داری رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ پہلے عاجزی کی تھی. فقیر دا کام ہے عاجزی کرنا, مومن دا کام ہے عاجزی کرنا. آخیا فاروق اعظم جان دے ماننا نہ و مانا میں کون ہاں کی ہاں مینو کی بیان دے جے میں تو کچھ بھی نہیں. پر جڑے آتے ہیں میں کچھ بھی نہیں سب کچھ وہی کر سکتے ہیں. خدا دی قسم ہے چادر پھڑی, چادر پھڑ کے نا ادھر اگ نکلی آؤں تو چادر اگے کر کے نا دفے پر جی میں چادر وجدی گئی اگ اوے پچھا ٹرتی گئی. اگ پچھا ٹرتی گئی تو اسے غار چ واڑ کے آ گئے جس غار چ نکل کے پہ آتی. خدا باد اولا شریف کی قسم جڑے میرے کملی والے دے حکم دے صبر کرتے ہیں جہاد کرتے ہیں. جتھے سارے عاجز ہو جان اتے پھر فقیر دا ہاتھ کم کر جاتا. توجہ فرما لا دیا بندے ہے جناب جی جہاد. ہاں جی جہاد یہ آخیا جان یہ جہاد دیا چار قسم. یہ نہیں کہ بھارت آخیا اسی حملہ کر دیں جنرل آخیا اصا چوڑیاں نہیں پائیں, اصا چوڑیاں نہیں پائیں. انہیں پروں آخیا اسی چوڑیاں نہیں پاؤں اسی کنگن پاؤنے کرے پاؤنے کرے. انہیں آخیا اسی چوڑیاں نہیں پائیں. توجہ اس گدڑ نے کی آخیا بولو بولو. ہوں یہ جواب فقیر کو سناوا ہے ارادہ ہوئے ہوئے 37 سال جواب اللہ کی مہربانی. توجہ مولا کی طرفوں اتریا سن لو. انہیں آخیا اصل چوڑیاں نہیں پائیں. واقعی انہیں چوڑیاں نہیں پائیں کیونکہ خسرے چوڑیاں نہیں پاؤں ہوں. میری گل سمجھے خسرے چوڑیاں چوڑیاں بڑیاں پاندیاں تے بندے بھی کسے کام آ جاندے نے تے بڑیاں بھی کسے کام آ جاندیاں نے. خسرا کسے کام جوگا ہوتا ہی نہیں. خسرا کسے کام جوگا خسری فوج. باقی میں سمجھنا تو چوڑیاں نہیں پائیا خسرے تو چوڑیاں پاؤ تو بھی چنگا سی کہ تمہوں اسی بڑیاں دے سمجھ دے. اگر نہ تسی بندے تے نہ تسی بڑھیاں تسی تیجی کنجر نسل نکل کھلوتے دے جنہوں خسرے آخدے نے. اور اگر سو اتنے اگر امریکہ بھارت اور ہندوستان کی ایجنسی کا کوئی بندہ بیٹھا ہوئے لکھ کے دے پیغام لے جائے واجپائی دے کول کہ مولوی چشتی نے ایک مشورہ دیتا ہے ہندوستان میں. کنوں حیران ہوگی بھی ہندوستان میں مشورہ دیتا ہے. ہاں میں بربلا بیٹھ کے ممبر رسول کے انہوں مشورہ دینا بے وقوفا ساری فوج کا مزاج نہیں سمجھے تو سارے خسرے جنرل کا مزاج نہیں سمجھا. مزاج کی ہے مزاج آ جدو تو اندے ملک چاہنا چاہے سوکھا طریقہ ہے. وہ چھلنا دا ٹیچی کیس لیا جی امریکہ آیا بیٹھا ہے تو بھی آ جا. امریکہ کیوں آیا وہ کافر نہیں دشمن نہیں وہ پیسے دے کے آیا بیٹھا ہے تو بھارت نہیں آ سکتا. وہ ایٹمی ہتھیار بھی قبضے کیتی بیٹھا ہے تو بھارت نہیں آ سکتا. آ سکتا ہے خسرے صرف پیسوں کے بھوکے ہوتے ہیں. ساڈے جنرل کی کیفیت دور پھٹے منہ تاری جمن والی کا کھانا خراب ہوئے تو 80% اور تو آخیا جڑا ماحول کے خلاف بولے گرفتار کر لو جا کے گدڑ دیا پترا
کسی چوئی نسل دیا پتر گرفتار کر لا گے تو سڈے پیو دادیا نہیں سمجھنا چوہے دیا پتر ساڈا پیو دادا امام اعظم ابو حنیفہ دیا پترا سانو جیل موت آئے تو ابو حنیفہ کی سنت ادا ہو جمنا یاد ہوے دند نہیں ویکھی دے پاگل دے پتر مولوی سن جنہیں تمہوں مجاہد اسلام سمجھا تے پاک فوج آخیا شریف کی قسم ہے بلکہ پاکستان کسے فوج نہیں بنایا مسلمانوں دے غریب عوام دے خون نے بنایا یہاں سورا تے بنی بنائی مل گئی کہ نہیں ملی دس سارے پیو دادیاں دے خون وگے نے کوئی فوج کا کم نہیں سی پاکستان بنیا پھر آ کے اتنے قبضہ کر بیٹھے تے اوے کیتا جی امریکہ تے یہودی آخیا یہاں لٹنا ہوے یہاں مارنا ہوے صرف پیسہ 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 کی کیونکہ یہاں کا کلمہ لا الہ الا اللہ پیسہ رسول اللہ کی کلمہ لا خدا دیا بندے ادھر ویخ جناب مولا حسین سرکار دا سبق پڑھیا ہوئی جناب حنیفہ نو امام منیا ہوئے جنہ حضرت سیدنا مجدد الفسانی نو منیا ہوئے جنہ قربان جاوا حضرت سعد بن وقاص نو منیا ہوئے جنہ جناب جی جنہ دے وڈیرے حجاج بن یوسف دی اکھاں وچ اکھاں پا کے گلاں کردے ہون تے انہاں دے جناب خون دے چھیٹے جناب اڑدے پے ہون لیکن انہاں نو پرواہ نہ ہوئے اپنی حق دی گل تے قائم رہن والے خدا وحدہ لا شریک دی قسم ہے او یاد رکھ لے مومن مسلمان جڑا حق دے قائم ہو جاندا امام اعظم ابو حنیفہ سرکار وانگو خدا دی قسم او جناب سی جیل دیاں سیخاں دے سلاخاں دے اندر جدوں او دے واسطے سلاخاں جنت بن جاندیاں نے پتر پچھلے کا انجام ویخ کیڑے نو موت آئے تو راہ بجتا ہے کھڈوں دور جانا ہے لگتا تیرے بھی دن تھوڑے ہی ہو گئے نے فرعون دا پتر بن کے بیٹھا فنے خانے پترو اس خدا نو نہ بھولو جے قبضے جان جے نے چوس کے سٹ چڈنا ہوتا جے چوہے دے پترو پچھلے کا اشر ویکو پٹو نال کی ہویا ایڈی تو جی میں کمزور ہوں میری کرسی کمزور نہیں ہے خدا دی قسم کر کے آنا ایسے مسلمانوں جہاد دیا 4 قسم تیرے سامنے رکھیا نے جہاد کرے گا تے بچے گا اسلام تے ہمیشہ قائم رہندا ہی رہندا ہی اسلام نو کوئی پرواہ نہیں اسلام تینوں جہاد داندا صرف تیرے واسطے تیرے بچاؤ لئی آخدا ہے مت تو سمجھے افغانیاں دا تماشا ویکھن مگر کیویں جہاد افغانستان کئی چلیا نے سمجھا افغانستان چلیے افغانستان والے آخیا ہتھیار کی کوئی لوڑ نہیں نہ آخیا کرے صوفی محمد جدو لے کے چلیا سی بندے 10,000 انہیں کی آخیا اتنے بندے لے آن دی کوئی لوڑ کتنے آ جتوں حملہ ہو رہا ہے جتوں حملہ ہو رہا ہے ایتھے لوڑ ہے جہاد دی اٹھا تے سنگ کٹ دیو یہودیاں دے پٹھواں دا تے پھر کٹ دیو اس یہودی کتے بلے دا جڑا انہاں دے باواں دے سہارے تے ڈولے وکھاندا پھردا تے پلوانی وکھاندا پھردا چوہے دے پترا تو انہاں بغیرتاں دے سہارے نہ لیندا پھر تو آندا مسلماناں والے پاسے تینوں دستے امریکہ کنے بھا وکدی ہے تے غدار بے غیرت سکولی طبقے تباہ کر دیتا ہے سانو یہودی سکولی طبقے نے یہ یاجوج ماجوج دی قوم جے سکولیاں دی کیڑی جی یجوج ماجوج دا درا کھلے گا نا جدوں انہاں باہر نکلنا تے پتھر بھی چٹ جانے تے درخت بھی چٹ جانے تے بندیاں نو کھادی جانا خدا دی قسم سویر ہوے تے سکولی انج نکلے ہوندے جے ادھر کڑیاں ادھر منڈے یجوج ماجوج دی فوج کی ہے جی یہ ہن جی نکل آئی ہے یاجوج ماجوج فوج نے کٹنا بندیاں نو
دین نو ایمان نو تی عزت نو حاجی خدا ہر شے نو چٹی جان گے ہے تے اکو پیسے دے پیچھے مری جان گے لکھ لعنت خدا دی قسم انہاں دے پڑھاون والےاں دے جنہاں انہاں نو ایڈا بغیرت بنا دیتا ہے کہ خدا دی قسم مسلمانوں دی تاریخ کبھی ان کی ذلت نہیں آ سکی ہاں جی اس واسطے غور فرما توجہ فرما اٹھ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا خادم بن کے تے جناب جی مخالفت کر یہود دے تمام تر فتنے دی اور ویکھو جناب جی قاضی تے فلانا یہ جناب اجے نہیں کر دینا اگلے دن میں عجیب گل پڑھی اخلاص نہ ہوے تے اللہ نہیں ساتھ ہوتا یاد رکھنا دل چوبے خلاص دشمن نو دشمن سمجھا جائے ہر لیا اے نہیں بھئی ادھر امریکہ مردباد دے تیاں پتر اتنے پڑھتے ہون ہاں جی انہیں اللہ نہیں امداد کرتا ہوں یاد رکھنا اور اگلے دن فاروق حیدر مودودی ہے فاروق حیدر مودودی ایک قاضی دی جماعت دا جڑا بڑا بانی سی نا مودودی بڑا اس مودودی دے پتر انہیں آخیا بھی جڑا ایک جرنل نے فون کیتا ہے نا قاضی نے جڑا اگلے دن آیا بھی تسی تو بہ جا آرام نال یا مذاکرات کرنی تے طاقت استعمال کرانی انہیں آخیا بھی وہ گل یہ نہیں سی فاروق مودودی کیا ہے بھئی یہ گل نہیں سی بھئی یہ آخیا سی بھی تو نہ اٹھ نہیں یہ آخیا کام تیز کر کے پیسے اور لبن گے یہ مودودی دے پتر دا بیان آیا میں پھاڑ کے رکھیا میرے کو پیال نے وہ پتر پیو نو سمجھتے ہوتے نا کہ نہیں یہ مطلب ہے فاروق مودودی نو پتا سی بھی میرا پیو بھی نہیں کرتا سی وہ جماعت بھی نہیں کرنا ہے خدا دی قسم معاوضہ لین والوں کا کم نہیں مستفا دے سچے دیوانیاں دا کم ہے اٹھ سنیا تیرا کم ہے اور اٹھ اس طرح کہ جی میں آنا اونج کردا جا کامیابی تیرے پیر نہ چومے میرا سر لا دیں زمینوں زمان تمہارے لیے مکینوں مکان